سویرے جدو بادشاہ دا لشکر ٹوریا تے سامنے ایک گاؤں، اس گاؤں دے اندر ایک بیوہ مائی، اس مائی نو جا کے دسیا کسی نے کہ او جڑی تیری گائے سی نا او بادشاہ دے لشکر نے پکا کے کھا لئی۔ مائی سویرے اپنے گھروں نکلی، ادھر بادشاہ دا لشکر جنگل چٹو رہا، رستے چک نہر آئی تے نہر دے اوپر ایک پل تے مائی پل تے کھلو گئی۔ جدو بادشاہ دی سواری گزرن لگی تے مائی نے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے کہا بادشاہ ذرا زمین تے آ۔ بادشاہ زمین تے آیا، مائی کہہ لگی او سامنے گاؤں دی میں ایک بیوہ خاتونہ، میرے کو اکو گائے سی جدہ دودھ بیچ کے میں گزارے کر دی ساں، رات تیرے لشکر نے میرے گائے پکا کے کھا لئیے۔ بادشاہ میں تینوں صرف یہ پوچھنا ہی ہاں کہ حساب ایس پولتے دینا ہی کہ اوز پولتے دینا ہی۔ بادشاہ دی چیخ نکل گئی، انہیں روکیا کیا مائی اس سے پولتے حساب لینا اتھے نہیں دیتا جانا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وآمرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، اللہ رب العزت نے فرمایا یا ایہا الناس، پوری روح انسانیت نے خطاب فرمایا اے لوگو، اعبدوا ربکم الذی خلقکم، عبادت کرو اس رب دی جنہیں تہانو تخلیق کیتا، جنہیں تہانو پیدا کیتا، والذین من قبلکم، فرمایا جنہیں توہاڈے وڈیاں نو بھی پیدا کیتا، توہاڈے تو پہلے آن والے نو بھی پیدا کیتا، الذی خلقکم والذین من قبلکم، اور عبادت بھی اس واسطے کرو کہ لعلکم تتقون، فرمایا تاکہ تسی متقی ہو جو، پرہیزگار ہو جو۔ اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے مطلق عبادت دا ذکر فرمایا، ارشاد فرمایا اے انسانوں میری عبادت کرو۔ لوگاں نے پتھراں نو بھی اپنا معبود بنایا، لوگاں ستارے نو اپنا معبود سمجھ لیا، سورج چمکیا تے لوگاں سمجھا اے معبود ہے، رات نو چند چمکیا تے لوگاں انہوں معبود بنا لیا۔
لوگاں نے فرعون تے نمرود ورگے اپنے ورگے انسانہ دی پوجا بھی کی تھی، مگر رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ اعبدوا ربکم الذی خلقکم، فرمایا عبادت اس رب دی کرو جنہیں تہانوں تخلیق کیتا ہے۔ اللہ نے فرمایا کہ میرا حق ہے کہ میری عبادت کیتی جائے، یہ خدا حق ہے۔ اس واسطے اللہ نے عبادت نو فرائض نو اپنے حقوق وچ رکھیا، فرمایا میری عبادت کرو۔ گرامی قدر حضرات، لوگاں نے معبودان باطلہ دی عبادت کی تھی پر سکون نہیں ملیا، قلب نو سکون دی دولت نہ میسر آئی۔ خالق کائنات نے ارشاد فرمایا کہ اگر تو اپنے قلب دا سکون چاہنا ہے انسان تے پھر میری عبادت کر۔ ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار بے شک اللہ دا ذکر یہ جڑا دلوں دا اطمینان تو سکون ہے۔ لوگاں نے معبودان باطلہ دی عبادت کی تھی تے تذلیل ملی، ذلت ملی، رسوائی ملی، پر خالق نے فرمایا جے تو عزت چاہنا ہے تے پھر میرے سامنے جھک جا، میری بارگاہ چنیواں ہو جا۔ فرمایا الذی خلقکم والذین من قبلکم، اس رب دے سامنے جھک جنہیں تینوں تخلیق کیتا ہے۔ فرمایا تینوں پیدا کیتا، تیرے تو آن والے پہلے انہوں بھی میں پیدا کیتا۔ اور ارشاد فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا میں انسان تے جنات نو اس واسطے تخلیق کیتا کہ تاکہ وہ میری عبادت کر۔ ہن آجڑا عبادت لفظ ہے کہ اللہ فرما رہے اعبدوا ربکم الذی خلقکم، کدھر فرمایا الا لیعبدون، اس واسطے پیدا کیتا کہ صرف میری ہی عبادت کرو۔ انسان اپنی تعریف سن کے خوش ہوندہ ہے، سچی کرو یا جھوٹی کرو، انسان بڑا خوش ہوندہ ہے کہ میری تعریف کیتی گئی، او دے لباس دی، او دے کردار دی، او دی آواز دی، او دے حسن دی، او دی کوٹھی کار دی تعریف دولت دی کریے، انسان بڑا خوش ہوندہ ہے۔ اللہ بھی قرآن مجید دی پہلی آیت ہے کہ فرماندہ الحمدللہ رب العالمین، حمدہ ساریاں او دے واسطے جڑا عالمین دا رب ہے، یہ دا مطلب ہے رب بھی تعریف سن کے خوش ہو رہے ہیں۔ اللہ بھی چاہتا میری تعریف کیتی جائے، حالانکہ وہ ساڑی تعریف دا محتاج نہیں، وہ تے ہے ہی رب العالمین نے ان کو رب مننے او پھر بھی رب ہے، کوئی نہ مننے او پھر بھی رب ہے۔ اللہ نے عبادت نو اپنے کھاتے چ رکھیا، فرمایا عبادت صرف میری کر، کیونکہ میں تینوں تخلیق کیتا، میں تینوں پیدا کیتا ہے، اور رب انسانہ تو تقاضا کر رہی ہے کہ میری عبادت کرو۔ ہر مذہب نے جڑے آسمانی مذاہب نے انہاں چ عبادت دا اللہ رب العزت نے مرکز تے رکھیا کہ عبادت کرنی ہے، مگر طریقے مختلف عطا کیتے۔ ہر آسمانی مذہب دے اندر عبادت موجود ہے، عبادت دا طریقہ سارے اندر علیحدہ ہے، مگر جدو بانی اسلام رسول کریم علیہ السلام دی باری آئی، سرور کائنات نے عبادت دا اتنا سونا جا طریقہ عطا فرمایا کہ اے انسان دی جڑی پیشانی ہے نا، اے انسان دے جسم دا سارے تو بلند مقام ہے۔ انسان دی پیشانی اتنی معزز جگہ ہے کہ 2-4-5 میٹر کپڑا لے کے تھے اپنے سر دیتے پگڑی وال لئیے تے لوگ کہندے نے اے جڑی پگڑی تے کپڑا میرے سر نہ لگے نا، اے میری عزت ہے، اے پگڑی میری عزت ہے۔ یعنی انسان دی پیشانی اتنا معزز مقام ہے کہ تھے کپڑا لگ جائے تو کپڑا بھی عزت والا ہو جاندہ ہے۔ لوگ کہندے نے کہ پگڑی نو سر تے رکھن والے کپڑے نو نیمی جگہ نہ رکھو، پیران چ نہ رکھو، اے میرے ابو جی دی پگڑی ہے، اے میرے دادا جی دی پگڑی ہے، اے میرے والد صاحب دی پگڑی ہے، اے میرے مرشد دی پگڑی ہے، ادب کرنا ہے۔ تو انسان دا جڑا سب تو بلند مقام ہے تے جڑا عزت والی جائے نا، اللہ فرماتا بندے جدو تو عزت والی جگہ میرے واسطے زمین تے رکھ دینا نا، تے اس ویلے زمین تے پیشانی رکھ جدو تو کہنا نا سبحان ربی العالی، پاک میرا رب۔ اللہ فرماتا جدو تو اپنے آپ نو میرے سامنے تذلیل کر کے تے نیواں کر کے تے جھک جانا ہے، اصل تیری بلندی دا مقام وہ ہوندہ ہے، تیری بلندی اتھو شروع ہوندی جدو تو اپنے رب دے سامنے جھک جانا ہے، نیواں ہو جانا ہے، ذلیل ہو جانا ہے نا۔ اللہ فرماتا ہون میں تینوں ذلیل نہیں ہوندے نا،
تسی غور کر کے دیکھ لو، داتا صاحب چلے جاؤ، تسی بابا فرید دے دربار تے چلے جاؤ، چورا شریف چلے جاؤ، علی پور سیدہ شریف چلے جاؤ، امام علی الحق دی بارگاہ چلے جاؤ، حضرت بابا جی ملک شاہ صاحب علی، یعنی کسے مزار تے جاؤ، کچھ لوگ نے جڑے زندے بھی مردے نے تے کچھ مردے بھی زندہ نے، کئی ٹر دے پھر دے زمین تے کھاندے پیندے مگر اندروں مردہ نے، پر او جڑے مزارات نے جنہ دا لوگ آج بھی ادب کر دینے، احترام کر دینے، اتھے لوگ ٹر دے پھر دے بس دور و سلام کر کے گزر دینے، کی وجہ ہے؟ او دی وجہ ہے بھی کہ انہوں نے اپنے اللہ دی بارگاہ چاپنوں اتنا نیواں کر لیا، اتنا جھکا لیا کہ او دا اصول من تواضع للہ فقد رفعہ اللہ، جیڑا اللہ دی بارگاہ چے جنہ نیواں ہو جائے رب انہوں ہی اچھا کر دیندہ ہے۔ میں رات بھی ایک تقریر چے کہہ رہا کہ آسان کر کے سمجھا من واسطے ایک اصول ہے کہ بندے نے مکان بنانا ہوئے نا تو انہوں پرانا مکان ٹھانا پہندے، بھائی جب تک پرانا ٹھاوے گا نا تو نواں کیویں بنے گا؟ ایدہ مطلب ہے جب نواں بنانا ہے تو پرانے نو مٹانا پوے گا، ٹھانا پوے گا۔ جڑے تیرے وجود دا مکان ہے نا، تسی بولے ہی نہیں سبحان اللہ، میں ہونے شیر پڑھیا تو تساں وال سبحان اللہ کر دینی ہے، میں جڑی پتے دی گل سمجھانا چاہ رہا وقت تھوڑے دے اندر، اے مٹی دا وجود ہے، اے جڑے تسی بیٹھے ہو میں تے بیٹھے ہیں، چلو اللہ دا گھر مکان مٹی دے بندہ ہے، پاویں سیمٹ دی شکل چوبے کسے مٹی دے بندہ ہے، انسان بھی مٹی دا بڑے، ایدہ مطلب ہے ایک او مٹی دا مکان ہے جڑا تو بنایا ہے، ایک مٹی دا مکان ہے جڑا رب نے بنایا ہے۔ مکان جدو نواں بنانا ہوئے پرانے نو ٹانا پہندا ہے، انسان جدو اپنے رب واسطے اس مٹی دے مکان نو ٹا دیندہ ہے نا، فنا کر دیندہ ہے، او دے بعد اللہ انہوں پھر بقا عطا کرتا ہے، رب پھر او دا نواں مکان بنا ہے، پر او دو جدو انسان اس پرانے مکان نو اپنے رب واسطے ڈھا دیندہ ہے، اللہ فرماندہ تو اپنے آپنو میری ذات واسطے فنا کر دے، مٹی چرول دے، تو نیواں ہو جا، من تواضع للہ، جڑا اللہ واسطے نیواں ہو جائے تواضع اختیار کر جائے، جڑا نیواں ہو جائے فنا ہو جائے فقد رفعہ اللہ، اللہ نو رفعت بلندی عطا فرما دے۔ اج انسان تکبر، غرور، حسد، غیبت، لالچ، جھوٹ دیا بیماریاں چو پھس گیا، جھوٹی ادا وچ انسان اپنے آپ نو ڈھانا ہی نہیں چاہتا، انسان کہتا اگر میں ٹہ گیا تو میری ذلت بڑی ہے، پر جے سچی پوچھے تے ٹہن میں چیز عزت ہے، اور ڈھا دے میں تے تیری عزت بن جائے تو رفعہ اللہ، تیرے رب دا وعدہ میں تینوں بلندی عطا کر دے مانگا۔ تو میری ملت نوجوانوں او جڑا عبادت دا اسلام نے تصور پیش کیتا، ادھچ کی کیتا کہ اللہ دی بارگاہ چ نیواں ہو، اپنی پیشانی زمین تے رکھ جھک جا، جنہ نیواں ہوئے گا رب تینوں انہاں ہی اچھا کر دے گا۔ اور دیکھ لو جا کے میاں صاحب فرماتے نے اچھے ٹبے شیرہ ملے، جنہیں مزارات نے دیکھ لو سارے اچھیاں جگہ تے بڑھے، میاں صاحب فرماتے نے اچھے ٹبے شیرہ ملے، اور لوگ جڑے اللہ دی بارگاہ سے جنہ جھک گئے رب نے انہوں دنیا تو جان تو بعد بھی اچھا کر دیتا۔ پڑھاں قرآن، تسی تھوڑا اچھا بولو۔ میں رات بھی 2 تقریرہ کی تھی، ان بھی توڑے کو لاغے، ان میں جی 3 بجے ڈسکے پہنچنا ہے، اتھے بھی ختم شریف ہے کہ بڑا ضروری ہوتے پہنچنا ہے، رات پھر حافظ آباد ہے، توڑی سبحان اللہ جڑی جمعے دی ہوندی ہے میری پچھلے پورے ہفتے دی تھکاوٹ اتار دیں دی ہے، زور لگا کے بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ حضرت پیر باؤ نے ترجمہ جو فرمایا، آپ رجا فرماتے نے راتی نیند نیا بے دنیں بات حیرانی کر عبادت
حاصل تھی بھی تیری ضائع گئی جبانی عارف دی گلے عارف جانے کی جانے لفظانی اعبدوا ربکم الذی خلقکم. اللہ وہ قرآن چرنگ کی پیش فرماندہ. اللہ فرماندہ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينَ. اللہ فرماندہ اپنے رب دی انج عبادت کر کے تینوں یقین ہو جائے. بھائی عبادت انج کر تینوں یقین ہو جائے. ہون عبادت یقین دا کی تعلق ہے. علماء نے فرمایا یقین دا معنی موت ہے. اللہ فرماندہ انج میری عبادت کر کے تینوں میری عبادت کی موت آ جائے. پر بعض علماء فرماتے نہیں یقین دا معنی یقین ہے. اللہ فرماندہ انج عبادت کر تینوں یقین ہو جائے. یا اللہ کیڑی گل دا یقین. آؤ تو انہوں اتھے حدیث پاک مٹھی جی سناوا میں نبی نے فرمایا ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک. فرمایا اپنے رب دی اس نیت اس خیال نہ عبادت کر کے میں جدی عبادت پیا کرنا او دی زیارت بھی پیا کرنا. اس یقین علی عبادت کر میں اپنے رب دے سامنے کھڑا. میں اپنے رب دا زیارت کر رہا ہوں. میں اپنے رب نو ویکھ کے عبادت کر رہا ہوں. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جی اے یقین پختہ نہ ہوئے کہ میں رب نو پہ ویکھنا. فرمایا فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ. فرمایا جی اے تخیل پورا نہ ہوئے کہ میں رب نو پہ ویکھنا پھر سوچ لیا کر میں نہیں پہ ویکھدا تے او تے پہ ویکھدا نا. اس یقین علی عبادت کر. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. انسان دا دی بارگاہ چ جھک جانا یہ انسان دی بلندی ہے. اج ہر نوجوان چاہتا ہے میں کامیاب ہو جاواں میں کوٹھی بنا لا پھر کامیاباں کار لے لاواں پھر کامیاباں اچھا بینک بیلنس ہوئے میں پھر کامیاباں. انسان دا تصور کامیابی دا ایوے کوٹھی کار بزنس بینک بیلنس اچھی زندگی ایک کامیابی دا معیار ہے. مگر رب نے قرآن وچ کامیابی دا معیار کے دیتا ہے. ارشاد فرمایا کہ اگر تو چاہنا تو کامیاب ہو جائے تو فلاح پا جائے. کامیابی صرف دنیا دی نہیں آخرت بھی ایوے کہ فرمایا اگر تو کامیاب چاہنا ہے اگر تو فلاح چاہنا ہے کہ اے بیکھو اے تھوڑی دیر بعد ہون اذان پڑھی جانی ہے کہ او دے چکر جملہ پڑھے جانا ہے کہ مصرع پڑھے جانا ہے ایا علی الفلاح آؤ کامیابی وال. پانچ وقت اذان ہے تینوں ہر اذان چ دو واری کیا جاندہ حیا علی الفلاح آجو کامیابی والی. تے جے تسی کامیابی ہی چاندے ہو تے تینوں تے پانچ ویلے کامیابی وال بلایا جا رہے ہیں کہ آجا جا کامیاب ہونا ہے تے آجا اللہ دی بارگاہ چ آجا. اسی عبادت کر بھی لئیے تے اسے جذبے نہ کرنے کہ چلو فرض پورا ہو جائے. اسے قیامت نو اللہ دی بارگاہ چ جواب دینا ہوئے میں چھک جاواں میں 5 وقت دی نماز پڑھ لواں. اس نیت نہ کی تھی کہ میں اپنا فرض پورا کر لواں. پر جڑے اللہ والے عبادت کر دیں نا وہ پتہ کس نیت نہ کر دیں. ویسے تے ساڑھے عملے نے جو گنے ایک اللہ دے ولی نے حضرت خواجہ عثمان خیر پوری رحمت اللہ علیہ انہوں دی کریانے دی دکان سی. لوگ انہوں کھوٹے سکے دے کے نا تے سودا خرید کے لے جاندے سن. کھوٹے سکے تو مرادے ہو دی سی کہ اجے میں نوٹ پرانا ہو جائے تے دکاندار نو دیئے نا تو کہندہ نہیں جی انہوں چینج کرو کوئی اور دیو یہ پرانا زیادہ ہو گیا ہے. نوٹ ہے بھی اصلی پر پرانا ہو گیا. انجی پرانے زمانے چ جڑے چاندی تے سکے دے ہوندے سن سونے دے او جڑا پرانا ہو جاندا سی نا زیادہ گھس جاندا سی تے دکانداروں نہیں سن لیندے. او کہندے سن جی پرانا ہے کوئی ہور دیو تب چ اونوں کھوٹا سکہ کہندے سن. اور بعض دفعہ
اصل دے وچ نقل ملا کے یعنی چاندی دے وچ تھوڑا سلور ملا کے نا تے انہوں بنا لیندے سن تے او تھوڑی چاندی اصلی تے کچھ نقلی انہوں کھوٹا سکہ کیا جاندہ سی او کھوٹے سکے دے کے نا لوگ انہوں تے سودا خرید جاندے سن کسی دن ایک دن عرض کی تھی حضور تو آڈی نظر کمزور ہے فرمایا نہیں آجو میاں صاحب اکھیا نہیں میرے والوے کھو گئی عرض کی تھی حضور لوگ تو انہوں کھوٹے سکے دے کے نا تے اصلی مال خرید کے لے جاندے اصلی مال خرید کے لے جاندے آپ نے فرمایا میں نے پتہ ہے تے آکھیا کھوٹے سکے لے کے اصلی مال کیوں بیچ دیو فرمایا میں اس واسطے بندیاں دے کھوٹے سکے لے لینا کہ قیامت نو رب نو کماں گا میں تیرے بندیاں دے کھوٹے سکے لیندہ رہا آج تو بھی میرے کھوٹے عمال قبول فرما لے چل کھوٹے ہی صحیح پیش کرن جو گے ہوں گے نا کہ چل اصلی نہیں نقلی صحیح نقل مار کے ہی آگے تو ساڑھے عمال اس قابل نہیں کہ دی بارگاہ پیش کیتے جامان کھوٹے بھی نہیں نقلی بھی نہیں پر جنہیں اللہ والے نے نا وہ اپنے رب دی عبادت انج کر دینے کہ جی میں تصور اور تخیل اپنے رب دی بارگاہ چ کھڑے ہیں اللہ دی بارگاہ چ کھڑے ہیں مولا علی نماز پڑھ رہے تو انہیں یاد ہے نا آپ دی پنڈلی مبارک چ تیر لگ گیا لوگ شور مچا رہے تیر بج گیا جی مولا علی نو تیر لگ گیا مگر آپ نے جدو سلام پھیرے نا تے فرمایا بیٹا میری پنڈلی چ درد ہو رہا کی وجہ عرض کی تھی بابا جی کچھ نہیں ہوا تسی نماز پڑھو مولا علی پھر نماز پڑھن لگ پہ سلام پھیرے تے امام حسن نے فرمایا بیٹا وہ پنڈلی چ درد کیوں ہو رہا سی عرض کی تھی حضور جدو تسی پہلے نماز پڑھے سو تے تیر لگ گیا سی مولا علی نے فرمایا تے ہون عرض کی تھی حضور جدو دوسری باری پڑھے سو تے میں کٹ دیتا سی مولا علی نے فرمایا میں اپنے رب نہ گلہ پیا کر دے سان نہ تیر وجن دا پتہ ہے نہ نکلن دا پتہ ہے آئی اللہ والے دی عبادت دا معیار آئی اللہ والے دی عبادت دا معیار وعبد ربک حتی یأتیک الیقین امام زین العابدین نماز پڑھے تے گھر نو آگ لگ گئی لوگ شور مچا رہے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ او اللہ دے رسول دے بیٹے اللہ دے رسول دے بیٹے پر آپ نماز پڑھی جا رہے جدو سلام پھیرے تے ویکھے ساری چھت جلی آپ نے فرمایا اے مکانوں کی ہویا عرض کی حضور اگ لگئی اساں بڑا شور مچایا تو سنے ہی نہیں سنو علی دے پوترے دا جواب آپ نے ارشاد فرمایا جدو تسی اے اگ پہ بجان دے سو میں دوزخ دی اگ پہ بجان دا ساں آسی اللہ والے دی عبادت دا معیار وعبد ربک حتی یأتیک الیقین فرمایا اس یقین نال عبادت کر کے میں اپنے رب دی دید پہ کرنا انسان جدو اس مرتبے تے پہنچ دے نا پھر عابدات معبود دا تعلق اتنا مضبوط ہو جاندہ ہے کہ اس حالت چ کھلو کے پھر او جو سوچ لوے نا صرف سوچ ہی لوے اللہ بھی پورا کر دے پھر انہوں منگن دی لوڑ نہیں پہنی انہوں گڑ گڑامان دی لوڑ نہیں پہنی انہوں رون دی لوڑ نہیں پہنی انہوں بڑیاں راتاں جا کے پھر سجدیاں چھے دعاواں دی ضرورت نہیں پہنی اس صرف سوچ لوے تے اللہ دی سوچ نہیں پورا فرما دے دے کیونکہ او دا اپنے مالک نہ قرب تے تعلق اتنا مضبوط ہو جاندے ایم این اے دے نال یا ایم پی اے نال یا توڑے سیال کوڑ دے ڈی سی نال تعلق ہوئے تے بندے نو مان ہو دا نا کہ میں جو کہنا انہیں کر دینا ایدہ مطلب دنیا دے ویچ بھی تعلق چل دینے تے رب نہ جدہ تعلق ہوئے کہ رب نہ دے مان توڑے گا ان اللہ لا یخلف المیعاد رب اپنی باتیں دے خلاف کدے نہیں کرتا تو گرامی قدر حضرات اللہ نے فرمایا عبادت کرو اس رب دی جنہیں تو ہنو تخلیق کی تے پانچ وقت دی نماز بھی عبادت ہے صرف حقوق اللہ نماز روزہ حج زکاة ہی عبادت نہیں حقوق العباد دے بندے نال پیار کرنا بھی عبادت او دیئے انہیں انہوں ہی اپنی عبادت دے کھاتے چی رکھے فرمایا جڑے میرے بندے نے انہوں نال پیار کر میں تینوں اید بھی عبادت دا شمار کر کے تینوں اید بھی نیکی تے ثواب دے دے گا میری ملت دے نوجوانوں اللہ والے عبادت بھی کر دے سانتے حقوق العباد بھی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی سیرت اچھ میں پڑھیا اور غوث پاک دی سیرت اچھ پڑھیا کہ اس ساری رات عبادت کر دے سان مکمل قرآن ایک رات پڑھ دے سان
اساں تے کدے زندگی گزر گئی تے نہیں نہ پڑھیا پورا یاد ہی نہیں پورا قرآن پڑھیا کتنے سال گزر گئے بچپن چ ہو رہے کتنے پڑھیا ہو پر یاد نہیں قرآن مجید مکمل کی تے کتنی دیر ہو گئی تے او کی کر دے سن ایک رات ایک قرآن پورا پڑھ دے سن انہیں یاد رکھو کہ وہ دو نفلاں چی پورا قرآن پڑھ جاندے سن پر سویرے اٹھ کے کی کر دے سن انہیں کہ رات جاگی تے سارا دن سورے نہیں وہ کی کر دے سن رات جا کے قرآن پڑھیا تے سویرے اٹھ کے کی کیتا کہ پتہ کیتا محلے چ کوئی بیمار تے نہیں او دا پتہ لین چلے گئے ساڑھے کل اتنا بھی وقت نہیں کوئی مر جائے تے فاتحہ پڑھائیے او ڈھونڈ کے بیخ دینے کہ محلے چ بیمار کون ہے او دی خبر گیری واسطے چلے جاندے پھر پتہ کر دینے کہ محلے چ شادی کسی دی بچی دی ہوئے او دے گھر جا کے نا تے تھوڑا جا پیش کر رہے تھے آکھیا اب میرے والو اپنی بیٹی دی شادی بچے تھوڑی مدد اب میرے والو لینو پر چھپا کے رکھیو کسی نو دسیا جنا پھر کی کر دینے محلے چ بیخ دینے کسی دے گھر فوتگی ہوئی تو دے گھر فاتحہ پڑھ کے آئیے افسوس کر کے آئیے پھر بیخ دینے کہ آج محلے چ کسی دے گھر کو جو پکیا کہ نہیں تے جو نہیں پکیا تے انہوں تھوڑی مالی امداد کر کے انہوں تے ویکھنا کوئی مقروض نہیں او دا قرضہ اتار کے آ جائیے کاروبار بھی کر دینے عبادت بھی کر دینے رات بھی جاگ دینے لوگا دی تیمارداری بھی کر دینے یعنی جگ بھی راضی ہے تے رب بھی راضی ہے انہاں صرف رب ہی نہیں جگ بھی راضی رکھیا اللہ والیاں دی سیرت ہے انہاں لوگاں نے عبادت صرف نماز روزے حج زکات نو نہیں سمجھیا اللہ دے بندے نال محبت کرنا بھی انہاں عبادت دے کھاتے چ شمار کیتا گرامی قدر حضرات اللہ نے ارشاد فرمایا اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم میں اکثر کہنا کہ پل صراط دے 7 مرحلے نے نمازیاں بھی گزر جانے تسی سڑک تے جاؤ تے جگہ جگہ پولیس والے ناکہ لگایا ہوں دے نا پہلے ناکے تے تو انہوں کھلار کے پوچھ دینے شناختی کارڈ دکھاؤ اگلے تے جا کے پوچھ دینے ڈرائیونگ لائسنس دکھاؤ پھر پوچھ دینے تسا ہیلمٹ پہنے کہ نہیں یعنی مختلف ناکے لگے کوئی نہ کوئی تو ہنو اصول سکھایا جاندہ ہے کوئی قانون پوچھیا جاندہ ہے پل صراط اتے 7 جگہ فرشتیاں ناکہ لگایا ہوگا پہلے ناکے تے جدو گزرنا ہے تو پوچھا جانا نمازاں دکھاؤ جی جب پوریاں نکلے تے چلو اگے ناکہ لگا ہوگا فرشتہ دا پوچھن گے ہاں جی حاج والی رسید وکھاؤ یہ کیتا تے چلو اگے زکاة والی فرشتیاں دا ناکہ ہے ہن زکاة چیک کراؤ کہ دے کے آئے کہ نہیں پھر اگے ناکہ لگا ہوگا ہاں جی ہن تسی دسو کہ تسی ایمان قبول کیتا کہ نا اس سارے ناکے آخر تے ناکہ آوے گا آخر تے 7واں ناکہ بڑے نمازی پھس جانے بڑے بڑے حاجی پھس جانے بڑے بڑے راتاں گزارن والے پھس جانے بڑے بڑے سخی پھس جانے کیوں کیونکہ انہاں پچھلے سارے اللہ دے حق تے ادا کیتے پر بندیاں دے حق چ ڈنڈی مار گئے اتھے بندیاں دے حق پوچھے جانے کھلار کے پوچھے جانا 10 ماں دا حق ادا کیتا ابو دی خدمت کر کے آیا بہن دا خیال کیتا محلے دار دا خیال کیتا کسی دا دل سے نہیں توڑیا کسی دا مال غصب کر کے سے نہیں آیا اتھے کھلار کے پوچھے جانا ہے اکثر سنانا کہ ایک بادشاہ اپنا لشکر لے کے جنگل چو گزریا تھے جنگل چو تھوڑی دیر قیام کیتا اتھے کہ گائے پہ چردی سی اتھے لشکر نے گائے نو پکڑیا ذبح کیتا کباب بنائے گوشت بنایا ٹکے کباب بنا کے تو گائے کھا گئے سویرے جدو بادشاہ دا لشکر ٹوریا تے سامنے ایک گاؤں اس گاؤں دے اندر ایک بیوہ مائی اس مائی نو جا کے دسیا کسی نے کہ او جڑی تیری گائے سی نا او بادشاہ دے لشکر نے پکا کے کھا لئی مائی سویرے اپنے گھروں نکلی ادھر بادشاہ دا لشکر جنگل چٹو رہا رستے چک نہر آئی تے نہر دے اوپر ایک پول تے مائی پول تے کھلو گئی جدو بادشاہ دی سواری گزرن لگی تے مائی نے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے کیا بادشاہ ذرا زمین تے آ بادشاہ زمین تے آیا مائی کہہ لگی او سامنے گاؤں دی میں ایک بیوہ خاتون آ میرے کو ایکو گائے سی جدہ دودھ بیچ کے میں گزارے کر دی سا رات تیرے لشکر نے میرے گائے پکا کے کھا لئیے بادشاہ میں تینوں صرف یہ پوچھنا ہی کہ حساب ایس پولتے دینا ہی کہ اوز پولتے دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی انہیں رو کیا کیا مائی اس سے پولتے حساب لینا اتھے نہیں دیتا جانا
انہیں 70 گاواں لے کے مائی راضی کر لئی، 70 گائیاں دے گئی۔ میری ملت دے نوجوانوں صرف عبادت نہیں کہ نماز روزہ نہیں، او دے بندیاں دا خیال بھی کرنا پینا، وکھنا پینا ہے کہ اتھے او جڑا آخری ناکہ ہونا ہے، اتھے میں کدھرے پھاستے نہیں جانا۔ کی جواب دے گا؟ نیکیاں بھی دینیاں پینی ہیں تے گناہ بھی لینے پینے ہیں، پھر بھی کھاتا مکمل نہیں ہونا۔ تو رب تعالیٰ نے قرآن مجید دے اندر اور نبی کریم علیہ السلام نے احادیث دے اندر سانوں اے آداب سکھائے نے عبادت دے کہ حقوق اللہ بھی عبادت ادا کرو، حقوق العباد بھی ادا کرو، اللہ دی بارگاہ جھوکن دے نال نال سویرے اٹھ کے تے بندیاں دا بھی خیال کریا کرو، پیار تے محبت کرو، حقوق اللہ بھی ادا کرو، حقوق العباد بھی ادا کرو۔ اے اسلام دا حسن ہے۔ نبی کریم علیہ السلام دی حیات طیبہ پڑھو، رسول کریم علیہ السلام راتاں گزار کے دے سن کہ اینے کے پاؤں سوج جاندے سن تے عائشہ صدیقہ نے کدے ویکھ کے تے رو کے عرض کیتی یا رسول اللہ تسی تے اللہ دے برگزیدہ بندے ہو کہ تواڈے صدقے رب نے پوری کائنات بنائی ہے، تسی انہاں کیوں جاگ دے ہو، کیوں اتنی مشقت کر دے ہو کہ پاؤں سوج جاندے نے؟ نبی کریم نے فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا، فرمایا میں دا شکر گزار بندہ نہ بنا جنہیں آمنہ دے یتیم پتر نبیان دا امام بڑھا دیتا ہے۔ رات میرے نبی انجو گزار دینے کہ بیکھن والے نو خیال آؤں کہ اتنا کیوں جاگ دینے، پاؤں سوچ جان دینے، مگر سویرے اٹھ کے تے نبی کریم مسجد نبی دے امام بھی ہوں دینے، صحابہ دے امام بھی ہوں دینے، بدر، احد، حنین، خندق دیئے جنگہ بھی اللہ دی واسطے کیتیاں جا رہی ہیں، بیماران دی بیمار پرسی بھی کیتی جا رہی ہے، اپنے موڑیاں تے چک کے بوریاں میرے نبی غریبان دے گرانچ بھی چھوڑ کے آ رہے ہیں۔ رسول کریم علیہ السلام پتھر مارن والے نو دعاواں بھی نال نال دیتے جا رہے ہیں، یعنی کہ حقوق اللہ بھی ادا کیتے جا رہے، حقوق العباد بھی ادا کیتے جا رہے، جگ بھی راضی کیتا جا رہے، رب بھی راضی کیتا جا رہے۔ اے اسلام دی تے مسلمان دی زندگی دا حسن ہے۔ اللہ تعالیٰ سانو توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔